عبداللہ ابن مبارک دا دور ہے تو ایک ماڑا جہا کمزور جہا سرکار دا غلام جہدے کول بظاہر مال و زر کوئی نہیں، بحری جہاز تے سفر کیتا جاندا سی، اس ویلے بحری جہاز سن انہاں تے سفر کیتا جاندا سی تے 8 دن مہینہ تک بھی سمندر دے وچ رہنا، حجاج جڑے جاندے سن بحری جہاز تے سفر کرنا۔ جناب عبداللہ ابن مبارک رضی اللہ عنہ دا زمانہ ہے، ایک سرکار دا غلام حضور دا سچا عاشق صادق، او دا دل کیتا کہ میں مدینے شریف دی حاضری نہ دے آواں، روز دعاواں منگنیاں، یا رسول اللہ مدینے سدو، سونیا مدینہ پاک بلاؤ، آقا جتھے انہیں لوگ جاندے نے ساڈی واری بھی آ جاوے۔ آخر جناب عبداللہ ابن مبارک دا زمانہ ہے، ایک دن انہیں تیاری کی کپڑے پا لے، ایک سوٹ نال لے لیا تے ٹر پیا سمندر دے ساحل سمندر تے آیا، جتھے دوسرے حاجی سوار ہوندے پہننا تے او بھی بیٹھ گیا، بحری بیڑے چ بہ گیا۔ ملا جڑا کپتان سی نا وہ آیا تے انہیں کہا، جس ویلے ساریاں سواریاں مکمل سارے حاجی بہ گئے، ویکھیا انہیں کہا ہاں بھی اپنا اپنا کرایہ کڈو۔ عزیزہ نگرامی سارے لوکاں نے کرایہ دیتا، او دے کول ہے ہی کچھ نہیں، شے ہی کوئی نہیں۔ جدو او دے کول آیا کپتان آکھن لگا لے آ بھئی اپنا کرایہ پیش کر، آکھن لگا میں نبی پاک امام الانبیاء دی محبت وچ ڈبیا ہویا ہاں، میرے کول شے کوئی نہیں، میں تے دعا ہی دے سکنا وا، میں مدینہ پاک دا مسافر ہاں، جا مینوں لے جاؤ مدینہ پاک لے جاؤ، ایک کنارے تے لے جائیں گا تیرے واسطے دعاواں کراں گا، روضہ رسول تے جا کے بھی تیرا سلام بھی آکھاں گا، تیرے واسطے دعا بھی کراں گا۔ کپتان آندا نا کرایہ ہے ہی تے ٹھیک ہے، نہیں تے تھلے اتر جا۔ آخر کر کے دل ٹوٹ گیا، جدو دل ٹوٹ گیا کپتان نے دھکا ماریا تھلے اتار دیتا، آکھن لگا ہے پلے شے کوئی نہیں، جہاز بحری جہاز تے بہ کے سفر کرنا ہے، ادھر تھلے اتر جا۔ جدو تھلے اتریا مدینے وال منہ کر لیا، ادھر بیڑے نو ویکھدا ہے، ادھر امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دی محبت دا دیوا دل وچ پیا بلدا ہے، امام الانبیاء دی محبت جڑی انگڑائی لے رہی ہے، ادھر ویکھدا ہے بیڑا جڑا ٹر پیا وے، جدو بیڑا ٹردا ویکھیا اللہ اکبر چیخاں نکل گئیاں، آکھن لگا یا سیدی یا رسول اللہ، اے مدینے دے لاڑیا، اے امیراں دا بیڑا ٹردا جا رہا ہے، امیر بیڑے دے سہارے تے چل دے آ رہے نے، اللہ نے جنہاں نو دولتاں محل نال نوازیا وے او تے بیڑے دا کرایہ دے کے پیاؤں دے، پر سونیا میرے کول تے ایک کوڈی بھی نہیں ہے، سونیا میں تے تیری محبت دے وچ ڈوبیا ہاں، تیری محبت وچ گرفتار ہاں، یا سیدی یا رسول اللہ میں بھی گھر نہیں جاواں گا، ایتھے ہی بیٹھے رہنا ہے، اس آس تے ہی بہنا ہے، تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا تیرے مدینے وچ رہن والیا، جدی درد نال پڑھیا جاندا ہے پڑھو کم بن جائے گا، تیرے روزے تے آواں میں لیا، تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا، جالی اکھاں نال لاواں میں مدینے لیا، جالی اکھاں نال لاواں میں، تے رو کے کہندا ہے سونے لج پال سندی دیو، لج پال صدا دیو، گل مندیاں نو لا دیو، اے لج پال صدا دیو، گل مندیاں نو لا دیو،
تیرا امتی سداواں میں مدینے وچ رہن والیا تیرا امتی. کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے. اوتھے مدینہ پاک وال منہ کر کے نا سمندر دے کنارے تے بہ کے روے پیا. دیگر ٹل گئی، شام دا ویلا قریب آیا، آنسو مزید تیز ہوئے، آنسو مزید تیز ہوئے. کہن لگا کہ ایتھے جان دے دیاں گا یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گھر واپس نہیں جانا. میں مدینے جان واسطے آیا، گھر جان واسطے تے نہیں آیا. تے نال ہی رو کے کہندا ہے سونیا جی اج ایتھے رہ گیا نا تے میں بھی آکھاں گا اے نبی صرف امیراں دا نبی ہے، غریباں دا نبی نہیں. میں بھی آکھاں گا اے امیراں دا نبی جے غریباں دا نہیں. اللہ اکبر. مغرب دا ویلا ہویا تے وضو کرن لگ گیا. نماز دا وقت تے نماز تے چلو پڑھیے. نماز دا ویلا وضو کر کے جس ویلے کھڑا ہویا نا تے او دے موڈے دے اوتے انج کر کے ہاتھ آ گیا. موڈے تے ہاتھ آیا، گردن پہا کے ویکھیا تے بڑے حسین و جمیل بزرگ. پوچھیا بابا جی تسی کون ہو؟ آکھیا مینوں نہیں ہو تو مینوں سیاںیا پہچانیا نہیں، میں دسنا وا میرا نام ہے جناب خضر. میرا نام کی ہے؟ جناب خضر ہے میرا نام. پوچھیا جی بابا جی کس طرح؟ فرمایا میں آپ نہیں آیا، مینوں نبیاں دے سلطان نے بھیجے ہے. میں آپ پہ نہیں آیا، مینوں مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے بھیجے آوے. تو ہی صد مارن والا سے؟ آکھیا ہاں میں امام الانبیاء نو آنا پیا سا تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا تیرے روزے. جناب خضر آپ فرمان لگے مینوں امام الانبیاء نے بھیجے آئے. آکھن لگا کیویں؟ فرمایا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمائے میرا سچا غلام پیچھے بیٹھا ہی کنڈے تے بیٹھا ہے، ادھر دریا ادھر سمندر دے کنارے تے بیٹھا ہی. جا خضر اونوں لے کے آ جا، او دے دل وچ میری سچی محبت دا دیوا روشن ہے. اوتھے روئی پیا جاندا ہی، اوتھے روندا پیا وے، میری یاد وچ میرے مدینے دی یاد وچ روندا پہ آئی. میں لہن واسطے آیا ہوں. آکھیا بابا جی ذرا ٹھہرو میں نماز تے پڑھ لواں. فرمایا چھڈ وضو ایتھے کیتا ہی نماز اوتھے جا کے پڑھنی ہے. وضو ایتھے کیتا ہی نماز اوتھے جا کے پڑھنی ہے. کیوں؟ اس واسطے امام الانبیاء علیہ السلام دا آرڈر ہے، نبیاں دے سلطان نے مینوں بھیجے آوے. اللہ اکبر. آکھیا ٹھیک ہے بابا جی ہتھاں تے ہاتھ رکھیا. جس ویلے فرمایا اکھاں بند کر لے، اکھاں بند کیتیاں. فرمایا اکھاں کھول. سمندر دے دوسرے کنارے تے بیٹھا ہے. جدو دوجے کنارے تے آیا جناب خضر علیہ السلام آکھن لگے ٹھیک ہے خدا حافظ، جا ہن تینوں سمندر پار کرا دیتا ہے، سمندر پانی دا رستہ تینوں عبور کرا دیتا ہے، ہن مدینہ پاک پہنچ جاویں. کیا ٹھیک ہے جی. اوتھے بیٹھ گیا، نماز ادا کیتی، بیٹھ گیا. آکھن لگا اونی دیر تک میں اگے نہیں جانا جدو تک بیڑے والے آ نہ جان. انہاں نوں میں دسنا ہے کہ ساڈے بھی گسائی قسم ہیں نے. تسی لاوارث سمجھ کے مینوں چھڈ کے آ گئے، بے سہارا سمجھ کے آ گئے سو کہ میرے کول پیسے نہیں سی. میں کپتان نال کچھ چار گلاں کر رہیاں نے، مینوں باہوں پھڑ کے دھکا مار کے تھلے سٹیا سو نا تے میں دسنا ہے میرا لجپال نبی بڑیاں شاناں والا ہے، میرا نبی بڑیاں عظمتاں والا ہے، بڑیاں شاناں والا ہے. اللہ اکبر. انتظار کرتا رہا آخر بیڑا آیا. جدوں آیا بیڑا کپتان ویکھ کے حیران ہو گیا. آکھن لگا میرے نال کوئی بیڑا بھی نہیں آیا، اور کوئی بیڑا بھی نہیں آیا تے تو کیویں آ گیا ہے؟ انہیں کہا تسی بیڑے دے سہارے تے آئے جے، میں کملی والے دے سہارے تے آیا.
میں کملی والے دے سہارے تے آیا واں، میں امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے سہارے تے آیا واں۔ میرے نبی لجپال صلی اللہ علیہ وسلم نے کرم کیتا ہے، میں نبیاں دے سلطان امام الانبیاء دے سہارے تے آیا واں۔ تے مسلمان بھائیو